أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات اور جو اللہ دی راہ وچ شہید کر دیتے گئے نے انہاں نوں مردے نہ کہو بل احیاء بلکہ اللہ دے ہاں او زندہ نے ولیکن لا تشعرون لیکن تسی اس دا شعور نہیں رکھ دے واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا دوسرا سپارہ سپارے دا رکوع تیسرا سورت دا نام سورہ بقرہ سورت دا رکوع 19واں تاریخ اسلام دا اگر بغور مطالعہ کیتا جائے تاریخ دے اوراق نو اگر کھنگالیا جائے تو پتہ یہ چلتا کہ تاریخ اسلام دے اندر بطور خاص جڑے لوگ اس تاریخ دی بنیاد بنے بیس بنے جنہوں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے نام نال تاریخ نے محفوظ کیتا ہے، رقم کیتا ہے
جنہ دی وجہ تو جنہ دی کوشش اور کاوش نال جنہ دیا قربانیاں نال اج اسی تاریخ اسلام تو واقف ہاں۔ اللہ ان غلامان اور جانثاران مصطفیٰ تے کروڑاں اپنیاں رحمتاں دا نزول فرما۔ میں اگر تاریخ اسلام چو صحابہ دا کردار نکال دیا تو اسلام دی تاریخ نامکمل نظر آئے گی، بلکہ میں ایک قدم اور آگے بڑھاں گا۔ اگر تاریخ اسلام چو میں پیغمبر دے 1400 صحابہ نو نکال دیا، تاریخ اسلام چو 313 بدری صحابہ نو نکال دیا، تاریخ اسلام چو اگر عشرہ مبشرہ صحابہ نو نکال دیتا جائے، تاریخ اسلام چو اگر خلفائے راشدین دیاں محنتاں نو نکال دیتا جائے، تاریخ اسلام چو خصوصاً سیدنا صدیق و فاروق رضی اللہ تعالی عنہما اور عثمان و حیدر دی خدمات نو اگر نکال دیتا جائے تو میں سمجھنا تاریخ اسلام دی ابتدائی نظر نہیں آئے گی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ان جانثاراں تے نبی دے وفاداراں نے اللہ دے پاک پیغمبر دی محبت دے اندر، حضور علیہ السلام دی غلامی دے اندر، احکم الحاکمین دے قرآن دے پیار اندر اپنا سب کچھ لٹانا باعث صد افتخار سمجھیا اور اللہ نو راضی رکھیا، عرش والے خدا دے مصطفیٰ نو راضی رکھیا۔ میرے بھائیو، میرے برادر، تاریخ اسلام دے اندر شہداء اسلام دی فہرست بہت لمبی، بڑی طویل و دراز ہے۔ شہداء دی فہرست نو اگر دیکھیے، ایک تو ایک بڑھ کے تو انو شہید تاریخ اسلام چو میسر آئے گا، لیکن آج دی تاریخ دی مناسبت اور مطابقت دے نال میں جس عظیم ہستی دی شہادت دا تذکرہ کرنا چاہنا کہ خلیفہ ثالث اور داماد پیمبر، پیکر صدق و وفا اور پیکر جود و سخا، سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کہ جنہوں پیارے پیغمبر علیہ السلام دی صحبت بھی میسر آئی۔ کون عثمان نے کہ جنہوں اللہ نے ایک ایسا اعزاز اور ایسا تمغہ عطا فرمایا، تسی اندازہ فرما لو، فوج دے اندر تمغہ حیدر بہت بڑا تمغہ سمجھیا جاندہ ہے۔ خال خال ملازمہ نو یا افسران نو او میسر ہوندہ ہے۔ اسی طرح کوئی تمغے ایسے نے کہ جیڑے پوری جماعت وچوں ایک بندے نو ملدہ ہے یا پوری تاریخ وچوں ایک بندے دے حصے وچ آوندہ ہے۔ میں قربان جاؤں جناب عثمان دی ذات او ذات گرامی ہے
کہ جناب آدم علیہ السلام تو لے کے آمنہ دے لال علیہ السلام اور پھر قیامت دیاں دیواراں تک ساری نسل آدم چوں ساری اولاد آدم چوں ایک تمغہ ایسا کہ جیڑا کو 10 20 50 نو نہیں تسی ویکھ لو کہ آدم علیہ السلام تو لے کے قیامت تک ارباں خرباں انسان ہون تک پیدا ہو چکے نے تے جا چکے نے پتہ نہیں قیامت دا اجے کدوں وقت آنا تے کنی دنیا ادو تک پیدا ہونی ہے تے فوت ہو جانی ہے اے ساری اولاد آدم چو ہزارہا کروڑہا برس دے اولاد آدم دیاں زندگیاں چو ایک تمغہ ایسا جیڑا صرف ایک بندے نو ملیا اور او ملیا تے صرف جناب عثمان نو ملیا رضی اللہ تعالی عنہ کہ جتنے نبی دنیا تے تشریف لے آئے نے اونا سارے نبیاں چو اونا دے امتیاں چو ایک اعزاز پیارے عثمان دے حصے چاہیا کہ ایک نبی نے یکے دیگرے اپنیاں 2 بیٹیاں دا نکاح کسے ایک بندے نال کیتا ہوئے اور او کوئی بندہ جدا نام عثمان رضی اللہ تعالی عنہ اللہ ذوالجلال والاکرام نے دامادی مصطفی بھی عطا فرمائیے شرف صحابیت بھی عطا فرمایا اور او تمغہ بھی عطا فرمایا کہ جدی عزت عظمت دا تذکرہ خود اللہ دا قرآن فرما رہا آؤ اللہ دے قرآن دے الفاظ تے توجہ فرمانا اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو فرمایا یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون ایمان دا دعویٰ کرنے والوں اپنے آپنوں مسلم تے مومن کہلانے والوں قیامت تک دے آنے والے انسانوں گل سن لو وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ کوئی شک نہیں اے دے اندر ہے تے او بھی بڑی شان والا جیڑا دن رات اللہ دا قرآن سناندا ہے تے او بھی بڑے مرتبے تے منصب والا جڑا مسند حدیث تے بیٹھ کے اللہ دے پاک پیغمبر دی حدیث لوکاں نو پڑھاندا تے سناندا ہے تے او بھی بڑا عظیم انسان جڑا لوگاں دی خدمت تے لوگاں دی عزت کردا ہے او بھی بڑا خوش نصیب انسان جڑا دن رات کتاب و سنت دیاں وازاں کردہ ہے وہ بھی بڑا عظیم انسان جڑا اپنے مال نال اللہ دے رستے چ خرچ کر کے او دیاں خوشنودیاں حاصل کردہ ہے تے سارے کامی بڑے نیکی دے نے بڑے اللہ تے بڑے عرفہ کام نے پر شہادت ایک ایسا عظیم منصب کہ ساری کائنات دے امام علیہ السلام آپ خود اس بات دی خواہش تے تمنا فرمایا کر دے آپ ایدی آرزو رکھیا کر دے اللہ میرا دل کر دے میں تیرے رستے دے اندر لڑ دے
جام شہادت نوش کر جاواں ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل۔ اللہ میں لڑدیاں تیرے رستے دے اندر جام شہادت نوش کر جاواں، پھر زندہ کیتا جاواں، پھر شہید کر دیتا جاواں، پھر اٹھایا جاواں تے پھر شہید کر دیتا جاواں۔ یعنی یہ ایڈا اچا منصب ہے کہ آمنہ دے لال علیہ السلام ایدی تمنا تے ایدی آرزو فرما رہے ہیں، اور او دی وجہ کی ہے حالانکہ میرے آقا علیہ السلام دی ذات گرامی آپ دی ذات ہوئے کہ جیڑے ہے ہی معصوم عن الخطا نے، جنہاں نو رب العالمین نے گناہاں تو منزہ گناہ تو مبرہ بنا دیتا۔ اس پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی اور آپ تے نبی ہے ہی ہے نے، نبی دی زبان تو اللہ نے کئیانو جنت دے سرٹیفکیٹ عطا فرما دیتے نے، اس نے باوجود میرے آقا علیہ السلام شہادت دی تمنا تے آرزو فرما رہے ہیں۔ اور اے منصب ہے کہ آمنہ دے در یتیم علیہ السلام نے فرمایا شہید جسم وچوں اپنے خون دا قطرہ جیڑا اللہ دے راہ وچ بہاندا، خون دا قطرہ زمین تے باد وچ ڈگدا، اللہ دے زندگی دے سارے گناہ پہلے ہی معاف فرما دیندے نے۔ ایڈا بڑا شرف تے اتنا بڑا اعزاز ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے غلاماں چو اگر دیکھے آ جائے کیڑے خوش بخت نے، کیڑے خوش نصیب نے جنہاں نو پیارے پیغمبر علیہ السلام نے شہادت دیاں بشارتاں سنائیاں نے۔ سبحان اللہ۔ اونا چو ایک جانثاران مصطفیٰ چو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے 2.25 سال خلافت کیتی ہے۔ حضرت ابو بکر صدیق نے نبی علیہ السلام دے دنیا تو تشریف لے جان دے بعد 2.25 سال خلافت دے بعد آپ جدو دنیا تو رخصت فرما گیا تو بعد دے اندر سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے، وہ 10 سال خلافت کیتی ہے جناب فاروق اعظم نے رضی اللہ تعالی عنہ۔ اور حضرت فاروق اعظم دی شہادت دے بعد آپ سیدنا جناب عثمان رضی اللہ تعالی عنہ آپ مسند خلافت تشریف فرما ہوئے تے جلوہ افروز ہوئے نے۔ اللہ اللہ پیارے پیغمبر نے اپنی زندگی دے اندر ہی کئی دفعہ زبان تو شہادت دیاں بشارتاں سنا دیتیاں نے۔ جان دے ہوتے واقف ہونا اس پیارے پیغمبر دی بات تے حدیث تو جدو کائنات دے امام علیہ السلام ایدر جناب صدیق نے، ایدر میرے فاروق نے، نال پیارے عثمان نے، اور نبی دے تینوں یار نبی علیہ السلام دے نال تشریف لے جا رہے نے۔ احد پہاڑ تے کائنات دے امام تشریف لے گا نے، اور احد تیری قسمت تے مقدر دے کے آقا نے میرے آقا علیہ السلام فرمایا کر دے سن احد پہاڑ ساڈے نال محبت کردہ تے اسی احد پہاڑ نال محبت کرنے۔ احد تو کڈا خوش نصیب ہے تیرے پتھران نال تیریاں کینکران نال آمنہ دے لال علیہ السلام محبت فرمایا کر دے۔ میرے آقا اپنے انہ تینہ غلامان دے نال ایک ابو بکر نے، ایک عمر نے تے جناب عثمان نے، انہ تینہ یاران دے نال آقا احد پہاڑ تے تشریف لگا۔ ایک روایت سبیر پہاڑ دی، ایک روایت احد پہاڑ دی۔ میرے آقا علیہ السلام جو احد تے تشریف فرمانے تے قربان جاواں پہاڑ وچ ذرا لرزہ جیا پیدا ہویا، پہاڑ وچ ذرا جنبش پیدا ہوئے، پہاڑ وچ ذرا حرکت پیدا ہوئی، اور میں آنا اے
نہیں کہ پہاڑ تے زلزلہ آیا، میں تے کہا کرنا وا پہاڑ خوشی نال چومدا ہوئے گا، پہاڑ خوشی نال چومدا ہوئے گا۔ میں کڈا خوش نصیب ہاں، میرے تے کائنات دے امام اپنے یاراں سمیت تشریف لے آئے۔ پہاڑ نے ذرا جنبش وکھائی، حرکت دکھائی تے جگاں دے پیر علیہ السلام اپنا قدم مبارک پہاڑ تے ماریا۔ آپ فرماندے نے اس بت احد رک جا، ٹھہر جا، وہ کیوں ہلن لگ پیا؟ رک جا، تینوں پتہ نہیں لگا؟ فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَالصِّدِّيقُ وَشَهِيدًا۔ پہاڑ تینوں پتہ نہیں لگدا پیا، تیرے تے ایک میں اللہ دا نبی موجود ہاں، نال میرے ایک صدیق تے دو میرے نال شہید نے۔ صدیق ابو بکر نبی خود محمد مصطفیٰ نے، و شہیدان تے دو شہید نے، ایک عمر تے ایک جناب عثمان رضی اللہ تعالی عنہما۔ یعنی میرے پیغمبر نے وقت تو پہلا اپنی زبان نبوت تو پیشین گوئی فرما دیتی ہے، تے میرا ایمان کائنات دے امام نو اللہ نے شان عطا فرمایا کہ دنیا دی ہر زبان چوں وعدہ بھی ہو سکتا تے گھاٹا بھی ہو سکتا، میرے پاک پیغمبر دی زبان تو گھاٹا بھی نہیں تے بولو وعدہ بھی، کیونکہ مصطفیٰ علیہ السلام دی زبان پاک ہووے جدے بارے قرآن آندا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ کائنات دی ہر زبان غلط ہو سکتے، اور اس محبوب پیغمبر علیہ السلام اور یار کسے خاندان چوں ایک مولوی پیدا ہو جائے، کسے خاندان چوں ایک عالم دین پیدا ہو جائے، کسے خاندان چوں ایک شیخ الحدیث پیدا ہو جائے، کسے خاندان چوں ایک مفتی پیدا ہو جائے، اور سارا خاندان ہو دیتے فخر کر دے، اب فلاں خطیب ساڑھے قبیلے تے خاندان دا، فلاں مفتی ساڑھے خاندان دا، وہ طبیعت دا بڑا اچھا، وہ نیک بڑا، وہ متقی بڑا، عبادت گزار بڑا، پرہیزگار بڑا، اور میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا، وہ ایسا نبی رب نے انسانہ چو پیدا فرمایا کہ جدے شان تے مرتبے دا عالم ایوے کہ سارا جہان ایک پاسے ہو جائے، بلکہ اگر میں کہاں اولیاء ایک پاسے، اتقیاء ایک پاسے، علماء ایک پاسے، صلحاء ایک پاسے، اتقیاء ایک پاسے، فضلاء ایک پاسے، اور کائنات دا ذرہ ذرہ ایک پاسے ہوئے، اور کائنات دا امام ایک پلڑے دے اندر ہوئے، سارا جہان رل کے بھی میرے پیغمبر دی عظمت شان دا مقابلہ نہیں کر سکتا۔ انسانہ جو اللہ نے اپنا محبوب پیدا فرمایا، انسان دے دشمن نہیں ہے، رب رحمان دے دشمن بھی نے۔ اس محبوب پیغمبر دے جے خاکے بنائے جان، اس پاک پیغمبر دی توہین کیتی جائے، اس نبی آخر الزمان دے خلاف بکواس کیتی جاتے، زبان درازی کیتی جائے، اور او دی تے شان چ فرق نہیں پینا، بیڑا اپنا ہی غرق کرنا، تباہی اپنی کر
کرنی ہے، رسوائی اپنی کرنی ہے، کیونکہ نبی دا بے ادب دنیا تے بھی ذلیل ہے تے قیامت نو بھی، قبر وچ بھی ذلیل ہے تے حشر وچ بھی ذلیل ہے۔ میں دس رہا ہوں اس پاک پیغمبر نے اپنی زبان نبوت تو فرمایا میں ایک اللہ دا نبی، احد میں اللہ دا نبی، نال میرے صدیق تے نال میرے دو شہید نے۔ میرے نبی نے اپنی زبان تو پہلے ہی عرصہ دراز ایک پیشین گوئی فرما دیتی ہے، بلکہ میں اور تھوڑا جا تانوں پیچھے لے جاواں، میں قربان جاواں اس پاک پیغمبر علیہ السلام دی عظمت تے عزت تو اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ اے حدیث پاک دے الفاظ بھی ذرا سن لو، نوٹ فرما لو، اے ترمذی شریف اور ابن ماجہ دی روایت صاحب مشکات نے انہوں نقل کیتا، فرماندے نے وَعَنْ مُرَّةَ بْنِ كَعْبٍ رضی اللہ عنہ قال سمعت من رسول اللہ صلی اللہ علیہ وسلم وذکر الفتنہ فقربها فمر رجل مقنع فی ثوب فقال هذا يومئذ على الهدى فقال هذا يومئذ على الهدى فقمت إليه فإذا هو عثمان بن عفان قال فأقبلت عليه بوجهه فقلت هذا قال نعم۔ میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے حضرت مرہ بن کعب رضی اللہ تعالی عنہ آندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دن آپ تشریف فرمانے جلوہ افروز نے تے پیارے پیغمبر نے فتنیاں دا تذکرہ فرمایا، ان قریب فتنے پیدا ہونگے، فتنیاں دا ظہور ہوئے گا تے جگاں دے پیر علیہ السلام فتنیاں دا تذکرہ کر دیاں اچانک سامنے ویکھیا ایک بندے نے اپنا چہرہ لپیٹیا ہویا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جدن فتنے اوپن ہونگے تے میرے آقا فرماندے نے فقال هذا يومئذ على الهدى، او دن اے بندہ حق تے ہوئے گا۔ اشارہ کر کے نبی علیہ السلام نے سامنے آپ فرماندے نے اے بندہ او دن حق تے ہوئے گا جدن فتنے پیدا ہو جان گے تے میں قربان جاواں صحابہ نے بھی نا تحقیق دی حد کر کے وکھا دیتی ہے تے مسائل ساڈے واسطے سوکھے کر دیتے ہیں۔ ہن اسی تے آنے نا مولوی صاحب کو لو مسئلہ نہیں پوچھنا چاہیے، منہ چ اگ پین دا خطرہ، مولوی چنگا بیان کر جاتے تاں بھی ٹھیک ہے، ماڑا بیان کر جاتے تاں بھی ٹھیک ہے، غلط بیان کرے تے تاں بھی ٹھیک ہے، صحیح بیان کرے تے تاں بھی ٹھیک ہے، اور جو بھی کرے بس مولوی صاحب کو لو پوچھنا دسنا نہیں، مولوی صاحب کو لو سوال نہیں کرنا۔ اور سوال کرن دا ول تے خود محمد مصطفیٰ نے صحابہ نو دسے ہے، جیسے صحابہ نبی کو لو سوال کر سکتے نے تے مقتدی مولوی کو لو نہیں کر سکتے۔ سوال کریا کرو، تحقیق کریا کرو، قرآن کی آندہ حدیث کی آندی ہے، نماز دا طریقہ کی ہے، رفع الیدین ہے کہ نہیں، آمین بالجہر ہے کہ نہیں، پیرانا پیر میں لاندا مسئلہ ہے کہ نہیں، اور یہ تحقیق کرن دی کوشش کریا کرو۔ ساڈی نماز نبی دی نماز دے مطابق ہے کہ نہیں، ساڈا روزہ تے حج نبی دے حج دے مطابق ہے وے کہ نہیں۔ میرے بھائی میرے برادر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے وہ ساری غلط فہمی
دیتیاں نال نال دور فرما دیتیاں نے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے فقال ھذا یوم اذن علی الہدی اے بندہ او دن حق تے ہوئے گا فقمت الیہ صحابی آندہ میں اٹھیا تحقیق ہون لگی کی ہون لگی تحقیق ہون لگی ہے صحابی رسول آندہ میں اٹھیا تے میں جا کے او دے منہ تو کپڑا ہٹایا تے او جناب عثمان سن کون سر میں منہ تو کپڑا پیچھے بکل جو ماری ہوئے بندے نے تے آندے نے میں منہ تو جا کے کپڑا ہٹایا تے میں ویکھیا او تے جناب عثمان سن تے میں ہن مزید تسلی واسطے مزید تحقیق حالانکہ تسلی تے ہو گئی ہے نا کہ نبی علیہ السلام جس بندے دے بارے اشارہ کر کے فرما رہے نے کہ اے بندہ او دن حق تے ہوئے گا تے ہن بعد وچ غلط فہمی بھی تو ہو سکتی ہے جی پتہ نہیں نبی علیہ السلام نے پہچانے ہیں کہ نہیں کسی اور دے بھلیکھے نال نبی علیہ السلام نے فرما دیتا ہوئے صحابی رسول اٹھے تے جا کے عثمان دے منہ تو کپڑا ہٹایا ویکھیا او تے جناب عثمان نے تے منہ پھڑ کے نا عثمان دا اینج نبی وال پھیریا سبحان اللہ عثمان دا چہرہ پھڑ کے نبی وال پھیریا تے عرض کر دینے سونیا اے بندہ وہ دن حق تے ہوئے گا تے آقا فرمان دینے نام ہاں ہاں جدن فتنیاں دا دروازہ کھلے گا او دن اے بندہ حق تے ہوئے گا یعنی پیارے عثمان رضی اللہ تعالی عنہ او دن حق تے ہونگے جدوں فتنیاں دا دروازہ کھلے گا 12 سال حضرت عثمان نے خلافت فرمائی کنے سال 12 سال آپ دا خلافت دا زمانہ کم و بیش 6 سال بڑے ہی اچھے گزرے نے امن چین سکون بلکہ بعض لوگاں دا تے موقف ایسی کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا زمانہ بڑا پر امن زمانہ سی لیکن حضرت عثمان دا زمانہ خلافت اس تو بھی زیادہ پر امن زمانہ خلافت اور دی وجہ سی کہ حضرت عثمان طبیعت دے ذرا نرم سن اور کئی لوگ نرمی دا نجائز فائدہ اٹھاندے نے او ڈنڈے تو بغیر سدھے ہوندے کئیانو ڈنڈے دی لوڑ ہوندی ہے ڈنڈے تو بغیر نہیں درست ہوندے نرم طبیعت بندہ سمجھدا چل یار دفع کرو کوئی گل نہیں جان دیو او سگو پوئے چڑھ دے نے سگو سرتے چڑھ دے نے حضرت عثمان ذرا طبیعت دے نرم سن 6 سال آپ دی خلافت دا پہلا زمانہ جڑا آرام چین سکون بڑا بہترین گزریا لیکن دشمنان اسلام نو ایک گال کتھے وارا کھان دیئے انہاں کھیا اے اسلام دیاں حداں دن بدن ود دیاں جا رہی آنے علاقے آندے علاقے فتح ہوندے جا رہے آنے اور جناب عثمان دی خلافت دے زمانہ مبارک دے اندر وہ 40-44 لاکھ مربع میل تک مسلمانہ دی اللہ نے حکومت قائم فرما دیتی ہے تے دشمنان اسلام نو کتھے گال وارا کھان دیئے انہوں نے سازشاں کرنیاں شروع کر دیتیاں میں آج ایک سیرت دی کتاب دیکھ رہا سا ایک انگوٹھی سی جیڑی نبی صلی اللہ علیہ وسلم نے بنوائی سی اور آپ اس انگوٹھی نو پہنیا کر دے سن اور اس انگوٹھی دے اندر انگوٹھی ویچی ایک مور بنی سی اور جس مور دی ترتیب اس طرح سی اللہ اوپر رسول نیچے اور سب تو نیچے محمد صلی اللہ میرے محبوب اپنے رب دا قدر کنا کر دینے اپنے رب دا خیال کنا رکھ دینے اپنے رب دی عزت تے عظمت دا خیال کنا رکھ دینے حالا
اتوں بھی نیچے آیا جا سکتا سی محمد الرسول اللہ، لیکن میرے نبی نے رب دا نام ہی اچا رکھیا، تھلے اپنا محمد، اتے رسول، اتے اللہ، اے مور بنی سی۔ آپ جدو کسے وال خط لکھ دے اے مور نبی علیہ السلام خط دے نیچے سٹیمپ لگا دیا کر دے، آمنہ دے لال علیہ السلام، اور چاندی دی اے مور سی، انگوٹھی چاندی دی، مور بھی ہے تے انگوٹھی بھی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام جدو دنیا تو رخصت فرما گیا، اے کوئی انگوٹھی ابو بکر استعمال کریا کر دے سن، اے کوئی مور لگائی جاندی خطاں دے نیچے، تحریر دے نیچے۔ حضرت ابو بکر دے بعد 10 سال تک اس مور نو حضرت فاروق اعظم نے استعمال فرمایا رضی اللہ تعالی عنہ، اور حضرت عمر دے بعد یعنی 10 سال عمر دے، 2.25 سال ابو بکر دے رضی اللہ تعالی عنہما، 12.25 سال اے مور انہاں دے کول رہے، پھر اے کوئی مور حضرت عثمان دے کول آ گئے۔ میرے پیارے عثمان بھی 6 سال تک اسی مور نو استعمال فرمایا۔ ایک دن ساتھی اور بھی نال سن، آپ ذرا باہر نکلے مدینے ہو، بلکہ مینو دوستاں دسیا کہ جتھے مسجد قباء ہے نا، اللہ سارے آنو او بھی ویکھنی نصیب فرمائے۔ مسجد قباء تو تھوڑا جا فاصلے تے ایک کھوہ ہے، ہونتے گورنمنٹ نے وہ کھوہ بند کر دیتا ہے، ویسے جڑے پرانے لوگ نے انہاں نو اس نشان دا پتہ کہ فلاں جگہ تے وہ کھوہ ہویا کردا سی۔ آندے نے مسجد قباء تو ذرا فاصلے تے ایک کھوہ سی، اور ساڈے ورگا دور تے ہے نہیں سی، ایسیاں دا دور، پکھیاں دا دور، ایئر کولر دا دور، ٹھنڈ حاصل کرنے واسطے حضرت عثمان اپنے ساتھیاں سمیت اس کھوہ تے تشریف فرمانے۔ کھوچ چکے پانی ہوندا ہے، ہوا چلدی ہوئے تے ذرا ٹھنڈی ہوا محسوس ہوندی ہے، ٹھنڈ حاصل کرنے واسطے این جو کھوہ وچ لتاں لٹکائیاں نے یا ویسے کھوہ دی منڈیر تے بیٹھے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے ساتھی خلیفہ ثالث بھی نال نے، این جو انگلی چوں او انگوٹھی اتار کے، جڑے لوگ زیادہ تر انگوٹھی استعمال کر دے نے انہاں نو شاید تجربہ بھی اندازہ بھی ہے، اور بندہ اپنے بھی کسے کمے لگا ہوئے نا تے انگوٹھی نو کدی لاندا ہے، کدی پاندا ہے، کدی لاندا ہے، کدی پاندا ہے، جویں بندہ دھیانے لگیا رہندا ہے۔ حضرت عثمان اس کھوہ دی منڈیر تے بیٹھے نے، انگوٹھی نو کدی اتار دے نے، کدی پہن دے نے۔ اچانک انگوٹھی کھوہ وچ ڈگ پئی، انگوٹھی کھوہ وچ ڈگ پئی۔ سیرت نگار آندے نے کہ اینا تلاش کیتا حتیٰ کہ کھوہ دا سارا پانی کڈیا، انگوٹھی نہیں لبھی، اور جدن تو انگوٹھی گم ہوئی ہے ادوں تو ہی فتنے شروع ہو گیا، یعنی انگوٹھی نبی دیے تے ساڈا ایمان ہے، نبی دا وجود برکت والا، مصطفیٰ دا وجود پاک، نبی دا وجود انور و اطہر و اعلیٰ و بالا، آپ دا وجود مبارک جیڑا برکت والا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی انگوٹھی بھی برکت والی، اے دے تو انکار تے نہیں، پتہ نہیں نبی دی انگوٹھی گم ہونی سی تے فتنیاں دے دروازے کھل گئے نے۔ ادھروں اسلام دیاں مخالف قوتاں جیڑیاں نے، انہاں چو خاص کر کے عبداللہ ابن سبا یہودی ہے، بنیادی طور تے یہودی ہے، تے انہاں سمجھیا کہ اگر اسی اسلام نال، اسلامی قوتاں نال ویسے مقابلہ کیتا تے شاید اسی انہاں نال پورے نہیں اتر سکاں گے، مقابلہ نہیں کر سکاں گے۔ او دا طریقہ ہے بے کہ لبادہ اوڑ کے منافقت والا تے مسلمانہ دے وچ شامل ہو جاؤ۔ آج تسی امریکہ دیا پالیسیاں دا تسلسل ویکھ لو، امریکہ، اسرائیل
اور انڈیا انہاں دیاں پالیسیاں ویکھ لو، وہ سمجھتے نے کہ اگر مسلماناں نال برائے راست اساں جنگ لڑی تے سارے مسلمان ایک ہو جان گے، تے جب مسلمان ایک ہو جان تے دنیا دی کوئی طاقت انہاں نو شکست دے سکتی نہیں۔ انہاں دی حکمت عملی کی ہے کہ انہاں نو آپس دے اندر لڑایا جائے، ایران تے عراق نو لڑایا، نتیجہ کی ہے عراق دے تیل دے کھو جڑے سن انہاں تے قبضہ اپنا کر لیا اور عراق نو تباہ و برباد کر دیتا گیا۔ یمن نو سعودی عرب نہ لڑا دیتا، سعودی عرب دی معیشت نو تباہ کرن دے منصوبے بنائے جا رہے ہیں۔ یعنی مسلماناں نو آپس دے اندر ایک دوسرے نہ لڑاؤ تاکہ آپس وچ اکٹھے ہو کے ساڈے خلاف جہاد نہ کر سکن۔ اللہ اللہ، حضرت عثمان دے ہتھوں انگوٹھی گری، عبداللہ ابن سبا یہودی بے ایمان انہیں منافقت دا لبادہ اوڑیا مسلمان ہو گیا، تے حضرت عثمان دی خلافت دے خلاف انہیں سازشاں کرنیاں شروع کر دیتیاں نے۔ کدی کوفے چلا جاندا، پہلا حجاز دا رخ کیتا، لیکن ایتھے چونکہ اجے صحابہ دی جماعت موجود ہے، اگرچہ صحابہ جنہ میرے آقا نال وقت گزاریا عمراں وڈیریاں ہو گئیاں نے، کمزور ہو گیا نے، اگوں اولاداں اگوں اونا دیاں اولاداں جوان ہو چکیاں نے، لیکن پیغمبر دی تربیت دا اثر تے بڑا ہے نا۔ اجے مدینہ پاک دے اندر، مکہ پاک دے اندر انہیں سمجھیا ایتھے نہیں گل بندی، پھر جناب جا کے شام دے علاقے اندر، مصر دے علاقے اندر انہیں اپنی منافقت دا جال بچھایا، حضرت عثمان دے خلاف لوگاں نو پھڑکایا۔ اے عثمان سارنا بڑی زیادتی کردہ، نعوذ باللہ، اپنے رشتہ داراں نو ہی نوازدا رہندا، سرکاری عہدے جڑے نے اپنے رشتہ داراں نو ہی دتے نے، مال غنیمت جڑا اپنے ہی ساتھیاں زیادہ تقسیم کردا، یعنی خلیفۃ المسلمین تو انہاں نو بد زن تے بد دل کرن دے منصوبے بنائے۔ ہر جگہ تے جتھے بھی جاؤ تو انو چند ایک شر پسند ضرور مل جان گے۔ پاکستان دے اندر ایسے ایجنٹ اور ایجنسیاں کام کر رہی ہیں کہ جیڑے پاکستانیاں نو خرید کے پاکستان دو عدم استحکام نال دو چار کر دینے پہ، پیسے دا لالچ دے کے اور کئی لالچ دے کے، کوئی جناب اسلام دا نام دے کے نوجواناں نو سیدھے راہ تو گمراہ کر دینے پہ۔ حالا حقیقت ہے کہ او جڑے انہاں نوجواناں نو اپنے مشن واسطے استعمال کر دینے، انہاں دا اسلام نہ دور دور دا بھی کوئی تعلق تے واسطہ نہیں۔ اسی طرح اسلام دے نام تے بعض اوقات جذباتی نوجوان جڑے نے انہاں نو استعمال کیتا جاندا ہے۔ اس ظالم نے لوگاں نو جناب عثمان تو بدزن کرن دیاں کوششاں کیتیاں، ہر جگہ تے اپنی کوئی نہ کوئی ساتھیاں دے ایک بڑی یا چھوٹی جماعت تیار کر لئیے۔ بطور خاص انہیں مصر دے اندر اپنے کچھ ساتھی بنائے نے، تے مصر دے علاقے دے لوگ مدینہ طیبہ آئے، حضرت عثمان دے کول رضی اللہ تعالی عنہ آکے اپنے تحفظات دسے، جیڑا تساں اپنا گورنر مقرر کیتا، او گورنر نے سانو پریشان بڑا کیتا، اسی چاہنے اس گورنر نو معزول کر دیتا جائے، او دی جگہ تے ساڈی مرضی دا گورنر لے آندا جائے۔ تے جیڑا بندہ لڑائی نہیں چاہندا، صلح چاہندا، اس بندے دی کوشش ہوندی ہے بھی فتنہ ختم ہونا چاہیے، چلو جویں مطالبہ کر دینے انہاں دا مطالبہ من لینا چاہیے۔ پھر میں اچھا بھی جویں تسی مناسب سمجھدے ہو اونج کر لینے ہاں، دسو تسی کنوں اپنا گورنر بنانا چاہندے ہو؟ جی فلاں بندے دے نام دا نوٹیفیکیشن جاری کر دیو۔ حضرت عثمان نے تحریر کر دیتی ہے
سرکاری لیٹر پیڈ تے لکھ کے نیچے مور لا دیتی ہے آپ پہلا گورنر میں اپنا معزول کر رہے ہیں اور تہاڈی جڑی چوائس ہے او دے مطابق گورنر اتھوں دا گورنر بنا رہا ہاں. معاملہ رفع دفع کرنے کی کوشش کیتی ہے لیکن یہودی ابن سبا دی سازش بڑی گہری. واپس جا رہا نے ایک جگہ جا کے انہاں پڑاؤ ڈالیا. اتھے بیٹھے نے ایک بندہ گھوڑے تے سوار ہے کولو لنگیا. ہن تسی آپ سمجھدار ہو ایمان نہ دسو ایک بندہ مخبری کرنا چاہتا ہے یا تہاڈا مخالف ہے تے او جدوں گزرے گا تہاڈے کولوں لک کے گزرے گا چھپ کے گزرے گا کتے انہاں دی نظر میرے تے نہ پی جائے. میرے کول جیڑا او رکا ہے یا خط ہے یا چٹھی ہے جو میں لے کے جا رہا خفیہ طور تے کتے انہاں دی نظر نہ پی جائے. او جڑا گھوڑ سوار سی اس قافلے دے کولوں اے رات انہاں گزاری بیٹھے نے دن دا ٹائم ہے انہاں دے کولوں دوڑ کے لنگیا اگے جا کے پھر واپس آیا آ کے انہوں کو دو چار گال مندہ کیتا پھر چلا گیا پھر واپس آیا اخیر انہوں نے انہوں گرفتار کر لیا. حالانکہ جھوٹو جھوٹ چتا لیا سارا ہی ڈرامہ تے فراڈ ہے سازش پہلا تو تیار ہو چکی ہے. گرفتار کیتا کہنے لگے بھی تو کون ہے کتھوں آیا کدھر جا رہے ہیں کہنے لگے جی مینوں عثمان نے بھیجے ہے رضی اللہ تعالی عنہ اے میں رکا لے کے مصر دے گورنر وال جا رہے ہیں. رکا کھولیا تے رکے تے کی لکھیا مصر دے گورنر نو عثمان دی طرفوں لکھوایا گیا کہ اے جڑے بندے آ رہے ہیں فلاں فلاں بندے نو انہاں نو قتل کر دیں انہاں دیاں گردناں اڑا دیں. آپ بدستور مصر دا گورنر رہنا انہاں بہانہ بنایا خط لے کے واپس مدینہ طیبہ آ گئے نعرے صدا بلند کر دینے پہ. صحابہ پریشان ہو کے جلدی نہ باہر نکلے کی ہویا کہنے لگے عثمان نے ساڈے نال غداری کیتی ہے استغفر اللہ الیاذ باللہ عثمان نے ساڈے نال زیادتی کیتی ہے. اے ویکھو خط عثمان نے مصر دے گورنر وال لکھوایا حضرت علی المرتضی نو جا کے ملے کہنے لگے علی ساڈے نال چلو عثمان نال اسی گل کرنا چاہنے ہیں. حضرت علی فرماندے نے میں تے تواڈے نال نہیں جاواں گا. کہنے لگے جے تو نال نہیں سی ٹرنا تے ساڈے وال خط کیوں لکھواندا رہیا ہے. حضرت علی ہکا پکا رہ گیا اوے میں کیڑا خط تانوں لکھوایا تے لکھیا. کہنے لگے تیرا خط بھی ساڈے کول موجود ہے اے دا مطلب ہے پیارے علی نے کوئی خط لکھیا نہیں جی میں حضرت علی والا خط جعلی تے 2 نمبر ایویں ہی حضرت عثمان والا خط بھی جعلی تے 2 نمبر. حضرت عثمان نو آ کے ملے کہنے لگے عثمان تو ساڈے نال زیادتی کیتی ہے آ ویکھ تو خط مصر دے گورنر نو لکھیا ساڈے قتل دا آرڈر جاری کیتا. آپ فرماندے نے اور گل سن لو میری میں اللہ دی قسم اٹھا کے کہنا وا اے خط میں لکھیا بھی نہیں میں لکھوایا بھی نہیں تے مینوں اے دا پتہ بھی نہیں. کہنے لگے عثمان ہے ویکھ لے خط دے تھلے مور تیری ہے وے کہ نہیں. فرماندے نے مور تے میری ہے پر موراں ڈبل بھی تے بن جاندیاں نے جعلی بھی تے بنائیاں جا سکدیاں نے. اللہ دی قسم ہے 2 ہی طریقے نے یا تے 2-4 بندیاں دی ایک کمیٹی بنا لو تحقیق کر لوے تے یا میری قسم تے اعتبار کرو میں اللہ دی قسم اٹھا کے کہنا مان میں خط نہ لکھیا لکھوایا تے نہ میرے علم ویچیے پر او تے سازش بنا کے آئے سر. کہنے لگے پیارے عثمان نو عثمان گل سیدھی سیدھی ہے لکھیا ہی تے پاویں نہیں لکھیا پتہ ہی تے پاویں نہیں پتا اساں تینوں ہن خلیفۃ المسلمین نہیں ماندے خلافت تو دستبردار ہو جا خلافت تو استعفیٰ دے دے اسی تے
نو خلیفہ نہیں مان دے پیارے عثمان تے دباؤ ڈالن دی کوشش کر دینے آپ فرما دینے خلافت تو تے میں دستبردار نہیں ہو سکدا باغی چونکہ منظم طریقے نہ آئے نے میرے پیارے عثمان مسجد نبوی دے اندر تشریف لے آئے کیسے سہانے ویلے ہویا کر دے سن دعا کرو اللہ کتے دوبارہ وہ موقع نصیب فرما دے وے وقت امیر المومنین جمعہ بھی آپ پڑھاندا تے جماعتاں بھی آپ ہی کرواندا امیر ساڈے خیال نال امیر المومنین ایسے نے ساڈے حکمران ایسے نے جنہاں بچاریاں نو سورہ اخلاص بھی نہیں آوندی تے مسجد نبوی دا امیر بھی امیر المومنین امام بھی عثمان تے نبی دے منبر دا خطیب بھی عثمان آپ منبر تے تشریف فرمان ادھروں ایک باغی کھڑا ہویا آندا عثمان اساں تیری گفتگو نہیں سننی حضرت عثمان نے نرمی نال بہ جا بھائی بہ جا میں پہلا عرض کیتی ہے نا کئیاں نو نرمی راس آوندی انہاں دا علاج ہی جتیاں ہوندا ڈنڈا چھتر انہاں دا علاج ہوندا انہاں نو نرمی راس نہیں آوندی فرمایا بہ جا ایک ادھروں کھڑا ہو گیا منصوبہ سے کہنے لگا عثمان اساں تیرا خطبہ نہیں سننا نرمی فرمائے تیسرا کھڑا ہویا چوتھا کھڑا ہویا بعض سیرت نے کہا تبری والے نے لکھیا آندے نے جناب عثمان منبر تے تشریف فرمانے او آسا او سوٹا جنہوں پیارے مصطفیٰ علیہ السلام پکڑ کے خطبہ ارشاد فرمایا کر دے سر 2.25 سال ابو بکر جنہوں پھڑ کے خطبہ دین دے رہا جنہوں 10 سال تک عمر پکڑ کے خطبہ ارشاد فرمان دے رہا 12 سال تک عثمان نے خطبہ دیتا ایک بدبخت باغی نے اگے بڑھ کے عثمان کولوں او آسا او سوٹا چھین لیا آندے نے سوٹا توڑ دیتا عثمان نو منبر تو اتاریا آپ اپنے کار تشریف لے جاندے نے باغیاں نے اعلان کر دیتا ہے آندے نے عثمان آج دے بعد تو مسجد نبوی چ نماز نہیں پڑھ سکدا عثمان آج دے بعد تو مدینے دیاں گلیاں چ چل پھر بھی نہیں سکدا عثمان آج دے بعد تو بیرے روما کھودا پانی بھی نہیں پی سکدا پیارے عثمان اپنے گھر دے اندر محصور نے قصر خلافت دے اندر محصور نے آپ نے ایک دن کھڑکی چو اپنا چہرہ باہر نکالیا آپ فرما دینے او باغیو تسی مینوں قتل کرن دا ارادہ رکھ دیو تے میری ایک گل سن لو عثمان نو قتل کرن والی غلطی نہ کرے آدے جے مینوں قتل کر دیتا تے میرے بعد اکٹھے ہو کے مسلمان نماز نہیں پڑھ سکن گے فتنیاں دے دروازے کھل جان گے مینوں قتل نہ کرے آدے ورنہ میرے بعد مسلمان رال کے جہاد نہیں دشمن نہ کر سکن گے تے عثمان دے الفاظ حرف بحرف اللہ نے پورے فرما دیتے نے آج ویکھ لے پوری دنیا دا چکر لگا لے کیڑا مسلمان تے سارے ہی اپنے آپ نو کہلاندے نے بریلوی آندا میری دیوبندیاں پیچھے نہیں ہوندے دیوبندی آندا میری شیعہ پیچھے نہیں ہوندے شیعہ آندا میری اہل حدیثاں پیچھے نہیں ہوندے اوہ مسلمان تے سارے ہی نے کوئی کٹھے ہو کے ایک دوسرے دے پیچھے نماز پڑھنے واسطے تیار نہیں آپ ایک ویلا ایسا بھی آیا بیت اللہ دے اندر 4 مصلے سن اے مالکیاں دا مصلہ او شافیاں دا مصلہ او حنفیاں دا مصلہ او حنبلیاں دا مصلہ بیت اللہ دے اندر 4 مصلے نے یعنی مسلمان کٹھے نماز نہیں ادا کر سکن گے رال کے دشمن نال جہاد تے مقابلے
مقابلہ نہیں کر سکن گے. اج یہ ہوئی وجہ مسلمانوں آپس دے اندر لڑایا جا رہا. مسلمان اج بھی ایک مٹھ ہو جا, دنیا دی کوئی طاقت مسلمانوں شکست نہیں دے سکتی. میرے پیارے عثمان اپنے گھر دے اندر تشریف فرمانے, آپ نو مسجد نبوی دے داخلے تو منع کر دیتا, مدینے دے گلیاں بازاراں چ نکلن تو منع کر دیتا, آپ نو بیرے روما دا پانی پین تو روک دیتا گیا. سیرت نگاراں لکھیا کم و بیش 40 دن عثمان دا پانی بند کر دیتا گیا. 40 دن پیارے عثمان دا پانی بند کر دیتا گیا ہے. اندر پانی باغی نہیں جان دے رہا. آندے نے اسا عثمان تیرے کولو خلافت تو تینو دستبردار کروانا, خلافت تو اسا تیرے کو استعفیٰ دوانا. عثمان فرماندے نے مینو کائنات دے امام نے فرمایا سے عثمان اللہ تینو ایک کرتا پہنائے گا. عثمان لوگ اتروانا چاہن گے تے کرتا نہیں اتارنا. میں اپنے محبوب دے فرمان دی نافرمانی نہیں کر سکتا. انصار آئے نہ کہ آکے عثمان جے سانو اجازت دے میں اسی اینا باغیاں دا مقابلہ کریے, اینا نہ جنگ و جدال کر کے مدینے باہر کٹ دئیے. آپ فرمان دینے او نبی دیو غلامو, نبی دیو صحابیو, اے دے وچ تے شک کوئی نہیں, اینا باغیانو مدینیوں کڈیا جا سکدا ہے, پر ظاہر لڑائی ہوئے گی تے خون دیاں ندیاں بہن گیاں, قتل و غارت دا سلسلہ گرم ہوئے گا. عثمان جان دینا تے گوارا کر لے گا, نبی دے شہر وچ خون دی ندی بہنا گوارا نہیں کرے گا. میں نبی دے شہر دیاں گلیاں نو خون رنگین نہیں کروانا چاہتا. میرے پیارے عثمان آج پھر اپنے مقام دی چھت تے تشریف لے جاندے نے. آپ فرماندے نے اوے باغیو میں تواڈے نال ایک دو گلاں کرنا چاہنا وا. تسی میرے قتل تے آمادہ ہو, قتل کرن دا ارادہ رکھ دیو. آمنہ دے لال علیہ السلام نے قتل دیاں کچھ وجوہات بیان فرمائیاں نے. بندہ مرتد ہو جا, مرتد دی سزا قتل ہے. بندہ شادی شدہ ہو کے زنا کرے او دی سزا سنگسار ہے, انہوں ختم کرنا. کسے دا قتل کیتا ہوئے او دے بدلے چ انہوں قتل کرنا جائز ہے. او باغیو گل سنو نا, جتوں تک زنا دا تعلق ہے میں اللہ دی قسم اٹھا کے کہنا اسلام تو بات دور دی گل ہے, میں تے اسلام تو پہلا بھی کدی زنا دے قریب نہیں گیا. اے باغیو میں آمنہ دے لال دا فرما بردار, آج بھی نبی دا سچا تے پکا صحابی مسلمان. میں اپنے ہتھی کسے نو قتل بھی نہیں کیتا کہ مینوں بدلے چ قتل کر دیتا جائے. اے باغیو ایک گل اور بھی میں تواڈے کو پوچھنا چاہنا, کیا توانوں پتہ نہیں اے مسجد نبوی دی جگہ جدو تھوڑ گئی صحابہ دی تعداد ود گئی. اے میرے آقا نے فرمایا سی کون جڑا نال دا پلاٹ خرید کے مسجد نبوی واسطے وقف کر دے وے, میں اللہ دا نبی او دی جنت دا ضامن بن جاواں گا. تے میں اپنی جیب چو پیسے دے کے مسجد نبوی واسطے پلاٹ خرید کے وقف کر دیتا. آج اس مسجد دے اندر منو 2 رکعتاں نماز بھی نہیں جے پڑھن دیندے. تانوں پتہ ہے نا آکھو بیرے روما جیڑا مدینے چ اکو ہی میٹھے پانی دا خو سی. پیارے پیغمبر نے فرمایا سی جیڑا خو خرید کے مسلماناں واسطے وقف کرے میں اللہ دا نبی انہوں
جنت دی ضمانت دے دیاں گا، میں اپنی جیب خاص وچوں بیرے روما خرید کے مسلماناں واسطے وقف کیتا، اج تسی مینوں اس پانی دے 4 گھٹ بھی پین تو منع کر دیتا ہے۔ آندے نے عثمان گلاں تے تیریاں ساریاں ہی ٹھیک نے، پر اساں تینوں خلافت دے منصب تے نہیں رہن دینا، اساں تینوں خلافت تو معزول کروانا۔ اللہ میری توبہ، عثمان اپنے موقف تے قائم نے، کیونکہ سامنے مصطفیٰ دا فرمان تے حدیث ہے۔ باغیاں نے پورے مدینے دا کنٹرول اپنے قبضے چ لیا، حالات بڑے کشیدہ نے، آج کئی دن مسلسل ہو رہے نے۔ پیارے عثمان روزانہ جدوں فجر ویلے اٹھ دینے تے اپنی بیوی ماں جی نائلہ نو فرمان دینے، نائلہ آج بھی میں روزہ ہی رکھ لے آئے۔ دوسرا دن گزر دا، نائلہ آج بھی میں روزہ ہی رکھ لے آئے۔ کوئی 40 دن میرے عثمان دا پانی بند رہا ہے تے عثمان روزے آتے روزے رکھی جاندے نے۔ عثمان توانوں بھوک نہیں لگ دی، پیاس نہیں لگ دی، فرماندے نے بھوک لگ دیئے تے میں اللہ دا قرآن پڑھ لینا، بھوک پیاس لگ دیئے تے میں اللہ دے قرآن دیاں تلاوتاں کر لینا ماں۔ آج جمعۃ المبارک دا دینے، حضرت عثمان رات سون تو فارغ ہوئے، دن ویلے اٹھے نا، اپنی زوجہ محترمہ حضرت بی بی نائلہ نو فرمان دینے، آپ فرمان دینے نائلہ منوں کو توتے کپڑے ہی دے دے، آج جمعہ دا دینے نا، پیارے پیغمبر دی سنت ہے، جمعے والے دن غسل کرنا، جمعے والے دن اچھے کپڑے پہننا۔ خامد نو بیوی عرض کر دیے عثمان جی کپڑے پہن کے کیڑا تسا مسجد نبوی جا کے خطبہ دینا، باغیاں نے تے رستے بند کر دیتے نے، مسجد جان دے رستے بلاک توڑے واسطے کر دیتے نے۔ فرمان نے نائلہ آج میں ایک عجیب خواب ویکھے آئے، میں خواب ویکھیا، خواب اندر آمنہ دے در یتیم نہ ملاقات ہوئی ہے، نال پیارے ابو بکر وسن، نال عمر وسن، تے میرے آقا نے فرمایا سی عثمان روزہ رکھ لے آئی تے آج افطاری ساڑھے نال آ کے کرنی ہے، روزہ رکھ لئی افطاری ساڑھے کو لا کے کری، مینوں انج شک پیندا زندگی دے دن پورے ہو گئے، انج لگدا جویں اج میری ملاقات میرے محبوب نال کرا دیتی جائے گی۔ اللہ اللہ جمعہ دا دن، عصر دی نماز دا وقت، پیارے عثمان انج اپنے گھر دے اندر ہی تشریف فرمان، سامنے اللہ دا قرآن رکھیا تے پڑھ دینے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ اللہ اللہ پڑھ دیاں اینج نظرہ پیاں ایک باغی دیوار پھلان کے آؤندا، پھر دوجا آؤندا، پھر تیجا آؤندا ہے، آکے پیارے عثمان دے کمرے چ داخل ہوندے نے، سامنے قرآن پیا، قرآن نیزے نال سائڈ تے سٹن دی کوشش کردا، او ہے ہی بدبخت سن، انہاں دی تربیت منافقت تے مبنی ہوئی سی،
کہن لگے عثمان اساں تینو خلافت تو معزول کرنا. عثمان فرماندے نے سب کچھ گوارا میں اپنے محبوب دا فرمان چھڈن واسطے تیار نہیں. ایک بدبخت اگے بڑھدا ایک تلوار دا وار کردا. وفادار بیوی وفا شعار بیوی غم گسار بیوی حضرت نائلہ جلدی نال اگے بڑھ دیا نے اپنے خامد نو بچان دی خاطر اپنا ہاتھ اگے کر دیا نے. شاید سوچیا ہوئے گا تیاں تے سارے اندیاں سانجیاں ہوندیاں نے بیٹیاں تے سارے اندیاں سانجیاں ہوندیاں نے مخالفتاں مرداں دیاں مرداں نال ہوندیاں نے ویر تے دشمنیاں بندیاں دیاں بندیاں نال ہوندیاں نے. والا عورتاں دا کی قصور ہے؟ ہو سکدا ماں سمجھ کے بہن سمجھ کے بیٹی سمجھ کے ہی اپنی تلوار نو پیچھے ہٹا لا. وفادار بیوی نے انج اپنے خامد نو بچان دی خاطر اپنا ہاتھ اگے کیتا ہے. ظالم نے تلوار ماری حضرت نائلہ دیاں انگلاں کٹ جاندیاں نے. تلوار دا وار جناب عثمان دے جسم مبارک تے لگدا. ایک باغی جلدی نہ اگے بڑھدا نیزہ جناب عثمان دے سینے چ ماردا تے پیارے عثمان اپنی زبان تو فرماندے نے بسم اللہ توکلت علی اللہ. آپ ایک پاسے ڈگ پیندے نے تے خون دے فوارے نکلے تے اللہ دے قرآن تے پہ جاندے نے تے آپ دی زبان تو آخری الفاظ نے فاسا یکفیکہم اللہ وہو السمیع العلیم. خون دے فوارے قرآن تے پہ گا کاموں کی والیو اردہ گرتو آن والیو پروانیو قرآن دیو. میں کہاں گا کسے دی شہادت دی گواہی کربلا دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی مسجد نبوی دے گے. عثمان تیری عظمت دے کے آقا نے تیری شہادت دی گواہی دے گا تے رب دا قرآن دے گا. ایک گل پروانے اور بھی میں اپنے جذبات دی ترجمانی کراں. میں آنا عثمان دی شہادت دا گواہ قیامت نو قرآن ہوئے گا تے میرے حبیب الرحمن دی شہادت دا گواہ بھی رب دا قرآن ہوئے گا. عثمان دا خون بھی اللہ دے قرآن تے ڈگیا میرے حبیب الرحمن دا خون بھی اللہ دے قرآن دیاں آیتاں تے گریا. پیارے عثمان آپ دا لاشا مبارک کر دے اندر باغیاں نے کیرا پایا آندے نے اساں عثمان نو دفن نہیں کرن دینا اساں بقی دے قبرستان چ بھی دفن نہیں کرن دینا. اللہ میری توبہ حشے کوکب ایک جگہ حشے کوکب اے بقی دا جیڑا قبرستان ہے اس دیوار تو باہرلے پاسے جیڑی جگہ اینو حشے کوکب آندے نے. اور چونکہ قبرستان ذرا چھوٹا پہ آ گیا حضرت عثمان نے حشے کوکب نو بقی دے قبرستان واسطے وقف فرما دیتا. لیکن اجے قبرستان دا حصہ نہیں بنیا وچوں دیوار نہیں کڈی گئی. باغی آندے نے اساں عثمان نو بقی دے قبرستان چ دفن نہیں کرن دینا. بالآخر او حشے کوکب دی جگہ جیڑی عثمان نے بقی دے قبرستان واسطے وقف کیتی سی اوتھے سب تو پہلی قبر بھی بنی ہے تے عثمان دی بنی. قبر جناب عثمان دی بنی. رات دا سناٹا کچھ امہات المومنین جیڑیاں نے انہاں فرما جے سانو عثمان دی لاش اٹھان دی اجازت نہ دیتی گئی اسی میدان اندر آ کے اعلان جہاد کر دیا گیا. حالات دی نزاکت تے وقت دی نزاکت نو ویکھیا تے رات دے سناٹے دے اندر پیارے عثمان دا جنازہ اٹھایا گیا.
جدے دور خلافت دے اندر 1000 حامیلاں تے اسلام دے پرچم لہرا دیتے گئے. رات دے سناٹے دے اندر جنازہ پڑھ کے حشر کوکب دی زمین اندر اس مہتاب نو چھپا دیتا جاندا. میں آنا آؤ عظیم تے قسمتاں والے لوگ نے جنہاں نو قرآن آندا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون. ہے اللہ دے ہاں او زندہ نے لیکن انہاں دی زندگی دا تسی شعور نہیں رکھ دے. اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے. صدق اللہ العلی اللہ.